ڈول ناراض ہوندن تینو ڈول بلاونا چھڑ دے ساں جیو جیو میری وجہ تو تیری قدر گھٹے تیرے کول وی آونا چھڑ دے ساں یار صاحب تو راضی کر اپنے دلبر نو تیرے شہر چ آونا چھڑ دے ساں تے کسے موڑ تے میری لوڑ پوی اپنے جگر دا خون نچوڑ دے ساں بارے صاحب جیو تسی فخر تو چپ اسی ادب تو چپ چپ چاپ قیامت آ گئی رائے صاحب چپ ران دے آدھی کائنا سے چپ اندروں اندروں کھا گئی رائے صاحب چپ چپ دے وچ چپ رہ رہ کے ساڈے جگر تے زردی چھا گئی تو سا چپ دا میز اشارہ کیتا سی چپ وچ جمر نبھا لے تو سجن بڑائی بتے ہیں تیرا اندروں دل بے ایمان آ تیرے اس کافر شیشے دل وچ کوئی وسدا ہور انسان آ بے لجیا چنگی لج رکھی ہے تیرا منیا ہر فرمان آ کیا بات اندے شہر وچ ابرار صاحب وفا کوئی نہیں سنواں دا روز جہان آ زندہ باد کیا بات ہے بے کے اسا ڈھلا کی کھٹیا تیرے سجن وی رہ رہ کے رہ صاحب کے سجنہ دی سجن زیادہ دون دن کچھ برام دے بول بھی ہون دین انہ نال جہان تے جیون مندہ انہ نال بھی لوگ بھی ہون دین اے لازمینی کے بردے ہون کا ہینے ڈھول بھی ہون دین انہ باج فراز گزارے کوئی نہیں پیسے کنجران کول بھی ہون دین کیا سی بان دی وٹی ہوئی یہ کیڑی کا دلا چھوڑے تیرے نیت سٹی ہوئی رہ صاحب کہیں کولو کوئی بھی کرس لوی بھی اس ایک دن منگنا ہون دائے تیس دیس ججے نو راز دسی وی اس جگ وچ بننا ہوندا اے بیلی سر دے لبن تے قسم خدا دی سجی ہتھ دا کنگنا ہوندا اے تے جس سب نو آگے شوق دا پالو سا کے ڈنگنا ہوندا اے گلر چولے دے عادت بن گئی اے ہتھ چمنے ڈولے ہائے ٹھیک ہے رہ صاحب کے تھوڑا حق نہ بندا ملاک نو دسنا کہ اللہ راستے دولت مان نے چلو ٹھیک ہے رملیا کملیا دا تھوڑے وانگو بخت بلند نہیں تے سنگا رہے یا نہ رہے دلدار میرا تیرے حکم دا میں پابند نہیں تیری ہر گل سمجھ دیس لوا ایڈا پاگل نور سمان نہیں رہ صاحب پاگلا نو گل یاد آئی کہ الحمدللہ سکھی ڈنگ پہ نپ دن ہتھ سنگت ہریس تو دھو کے ساڈا کیے گیا اپنی نسل پونائی ساڈے دشمن نال کھلو گے تے تیرے پچھلے ڈنگ زندگانی دے میرا دعویٰ نبسن روکے جڑے کتے بھوکن سائیاں نو زل مردے نلکے ہوکے زندہ باد صاحب اسا شوق دے پنجرے بان چھوڑے نون فصلی بٹیرے نہیں رکھنے اسا بے جنگل دے واسیاں تیرے شہر اچ ڈیرے نہیں رکھنے جیو جیو تے جتھے پیار دے لوگ گستاخ ہون اوتھے پیار دے ایرے نہیں رکھنے جتھے رقبہ سنجدا سی بے ایمان مظاہرے نہیں رکھنے زندہ باد زندہ باد چدر صاحب وسو لگدیا نال حیاتی ساری پئی مسن تو اڈیاں جوکاں یو غیرو کے سوڑیاں سکیاں نو میں کیو سرکار نو روکاں باقی خیر ای پر تلوار تو گھٹ نہیں منہ منہ دیاں بولیاں ٹوکاں فٹ ونجن دا درد مرے کوئی نہ سانو مار دا گدھنا ای لوکاں لونا صاحب کے پتا جن پرانیا قدرا دا میں پوچھنا روز جہاں توں کدے رات کھڑی کے راوی دے کدے ٹر کے پیار چنا توں تے بندے کیوں ڈر دے نے اس دور دے وچ الطاف سنگت دے نہ توں کدے نسل مری گئی بیلیاں دے جنہ وارے سیر سجنا توں چتر صاحب کے لاوارے چھیڑ دا چھیڑو بن سائیں آلے چھیڑ دے سائے چھیڑو ان چھیڑ چرا جدا نکھڑ جاویں سارا چھیڑ بکاوے تے کیڑا مکلے چھیڑا چھیڑواں دا کئی چھوڑ گئے ادرائے چھیڑو اس سائم جو سوٹی سٹ چھوڑی جدی مرضی آن چرائے چھیڑ واہ جی واہ